صحابی کنوں کیا جاندہ ہے جس تے جہنم دیا حرام ہوئے. صحابی کنوں کیا جاندہ ہے جس تے جنت واجب ہوئے. صحابی کنوں کیا جاندہ ہے جس تے اللہ کریم دنیا کائنات اندر راضی ہو جان. صحابی کنوں کیا جاندہ ہے جنہوں اللہ کریم دنیا دے اندر معاف کر دین. صحابی کنوں کیا جاندہ ہے جس دے دل دا امتحان اللہ آپ لوے. صحابی کنوں کیا جاندہ ہے جس دے دل تے ایمان اللہ آپ لکھ لوے. صحابی کنوں کیا جاندہ ہے اللہ کریم نے جس دی تعریف کی تھی آخری تعریف ایدیاں 4-5 گلاں کر کے اپنی گل ختم کر دیاں گا. صحابی کنوں کیا جاندہ ہے قابل غور جملے قابل غور بات. صحابی کنوں کیا جاندہ ہے اللہ نے اتنے بڑے اعزازات کیوں عطا فرمائے, اللہ نے اتنی بڑی عظمت کیوں عطا فرمائی. چل دے زمین تے سن قدمہ دیا ہر جنت دیا ہورا سن دیا سن. وجہ کی ہے اگر جہاد اندر لڑ رہے ہوں دے سن اللہ راضی نامہ دے اعلان کر رہے ہوں دا سی. وجہ کی ہے اللہ نے انہاں دیاں قسمہ چکیاں نے قرآن اندر. وجہ کی ہے اللہ نے فرمایا اولائکہ ہم الراشدون اولائکہ ہم المومنون اولائکہ ہم الفائزون اولائکہ ہم المفلحون اولائکہ علی ھدی من ربہم اولائکہ علیہم صلوات من ربہم ورحمہ. اللہ ایک کیوں ہو رہے ہیں انہاں دے تذکرے کیوں ہو رہے ہیں رضی اللہ عنہم ورضوان. یا اللہ انہاں دی کوئی خاص وجہ, یا اللہ انہاں دی کوئی خاص نیچر, یا اللہ انہاں دی کوئی خاص خوبی. وجہ کی ہے راضی بھی دنیا اندر ہو رہے ہیں, معافی دنیا اندر کر رہے ہیں, اعلانات بھی دنیا اندر کر رہے ہیں, پگاں بھی دنیا اندر پوا رہے ہیں. اللہ فرماندہ ہے صحابی کنوں کیا جاندہ ہے صحابی کنوں کیا جاندہ ہے جیڑے جیڑے ویلے میں اللہ دی گل آ جاندی سی, جیڑے ویلے میرے مصطفیٰ دا فرمان آ جاندہ سی, جیڑے ویلے قرآن دی آیات آ جاندی, جیڑے ویلے میرے پیغمبر دی حدیث آ جاندی. صحابی کنوں کیا جاندہ ہے صحابی دے اعزاز دی وجہ, صحابی دے صحابی بنن دی وجہ, صحابی دے جنتی ہون دی وجہ, صحابی دے مغفور ہون دی وجہ, صحابی تے اللہ راضی ہوئے ہے راضی اللہ ہون دی وجہ. اللہ کریم نے فرمایا جدوں جیڑے ویلے میں اللہ دی گل آ جاندی یا میرے پیغمبر دی گل آ جاندی, صحابی وہ سی جیڑے ویلے قرآن حدیث دی گل آندی ذرہ برابر بھی منن اندر دیر نہیں سی کردا, فوراً کتاب و سنت عمل کرے کردہ سی. یا اللہ کتے لکھیا ہے اللہ کریم نے فرمایا انما کان قول المؤمنین اذا دعوا الی اللہ ورسولہ لیحکم بینہم ان یقولوا سمعنا واطعنا واولئک هم المفلحون. توجہ میرے وال رہے صحابی دا تعارف کروا رہے ہیں. ویکھو میرے وال ادھر ویکھو آ رہی ہیں نے توڑے مزاج دیاں انشاءاللہ تقریرہ ویکھ دے رہو زیارت کر دے رہو. صحابی کنوں کہنے نے اللہ فرماندہ ہے جدوں جڑے ویلے میرے قرآن دی آیات آندی یا میرے نبی پاک دا فرمان آ جاندہ صحابہ ہونے جڑے ذرہ برابر بھی منن اندر دیر نہیں سن کر دے, انج نہیں سن کہندے کہ ساڑی برادری نہیں مندی, ساڑیاں رسمہ نہیں مندے, ساڑے رواج نہیں مندے, ساڑا بابا نہیں مندہ, ساڑا مولوی نہیں مندہ, ساڑا خطیب نہیں مندہ. یا اللہ کی کریا کر دے سن. اللہ فرماندہ ہے کہندے سن سمعنا وَأَطَعْنَا
اے او صحابی نے جڑے جڑے ویلے گل آ جاندی کہندے نے سن لئیے تے من بھی لئیے عمل بھی کر لے مزاج مننے نہ مننے پھر بھی کہندے سن عطانا رواج مننے نہ مننے پھر بھی کہندے سن عطانا مولوی بھی مننے یا نہ مننے پھر بھی کہندے سن عطانا برادری مننے نہ مننے پھر بھی کہندے سن عطانا جدوں بھی اللہ تے اللہ دے رسول دی گل آ جاندی پہلی دلیل دیواں حضرت سیدنا ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ نے جڑے ویلے قسم کھا لئی مستہ بن اساسہ دے نال تعاون نہیں کرانگا انہیں مستہ نے حضرت عائشہ صدیق رضی اللہ عنہ تے بہتان لایا ہے بہتان لانا جندے اندر سی بعد اندر مسلمان ہو گئے رضی اللہ تعالیٰ عنہ حضرت ابو بکر نے قسم چک لئی آج دے بعد میں تعاون نہیں کرانگا انہوں جڑا میں تعاون کردہ ہوں نہ مہانا آج دے بعد تعاون نہیں کرانگا ادھر ویکھیا جدرہ جڑے ویلے قرآن دی گل آ جاندی جڑے ویلے مدنی کریم دی گل آ جاندی صحابی کیڑے نظریے نال ویکھدا سی صحابی کیڑے نظریے نال سندا سی صحابی کیڑے نظریے نال مندا سی حضرت جناب ابو بکر نے قسم کھا لئی اللہ نے سورۃ النور اندر آیت کریمہ نازل فرمائی اللہ نے قرآن کریم اندر فرمایا اے میرے پیغمبر جی اللہ پاک ادھر انج کر حضرت ابو بکر نو بلا حضرت صدیق اکبر نو کہے یا اللہ کی کہاں اللہ نے فرمایا ہے وَلَا يَأْتَلِ أُولُو الْفَضْلِ مِنْكُمْ وَالسَّعَةِ أَنْ يُؤْتُوا أُولِي الْقُرْبَى وَالْمَسَاكِينَ وَالْمُهَاجِرِينَ فِي سَبِيلِ اللَّهِ وَلْيَعْفُوا وَلْيَصْفَحُوا تحبون ان یغفر اللہ لکم الا تحبون ان یغفر اللہ لکم واللہ غفور الرحیم قرآن دی آیت آ گئی ادھر ویکھو صحابی کنوں کیا جاندہ ہے قرآن دی آیت آ گئی سورۃ دنا سورہ نور آیت نمبر 22 آیت نمبر 22 قرآن دی آیت آ گئی صدیق اکبر سامنے بیٹھنے کون صدیق اکبر نے کون صدیق اکبر نے کون صدیق اکبر نے ایتا وہ صدیق اکبر ہے لوگوں جندی مہرت احمد چڑھیا ایتا وہ صدیق اکبر ہے لوگوں جندی مہرت احمد چڑھیا جائیں ساری خلقت تو پہلے کلمہ رسول دا پڑھیا حضرت صدیق اکبر سامنے بیٹھے ہوئے نے اللہ دے پیغمبر قرآن دی آیت تلاوت کر رہے نے نال کی کہہ رہے نے الا تحبون ان یغفر اللہ لکم ابو بکر کیا تساں پسند نہیں کر دے اللہ تو انہوں معاف کر دے جی جی بلا میں کیوں نہیں پسند کر دا اللہ میں انہوں معاف کر دے اچھا ابو بکر اگر تساں چاندے ہو اللہ تو انہوں معاف کر دے پھر میں اللہ دا پیغام ہے وَلْيَعْفُوا وَلْيَصْفَحُوا مستانو بھی معاف کر دے ہو قسم توڑ دے ہو تعاون جاری کر دے ہو اے میں اللہ دا حکم ہے ادھر ویکھیا جے ابو بکر کون ہے صحابی کنوں کیا جاندہ ہے امتی کنوں کیا جاندہ ہے غلام کنوں کیا جاندہ ہے مومن کنوں کیا جاندہ ہے سچا مسلمان کنوں کیا جاندہ ہے جنتی کنوں کیا جاندہ ہے انج نہیں کیا اے میری قوم دا مسئلہ ہے میری ذات دا مسئلہ ہے میری انا دا مسئلہ ہے میری بلوچکی دا مسئلہ ہے میں انہیں گل کہے بیٹھا میں قسم کھا بیٹھا دنیا میں نو کی کہے گی برادری میں نو تانے مارے گی لوگ میں نو کی کہیں گے کہ تم گل کر کے پھر اپنی گل تو پھر گئے ہیں جڑے ویلے آیت کریمہ آئی اللہ فرماتا ہے ابو بکر نے دیر نہ لائی قسم توڑ دیتی قسم دا کفارہ دیتا تے جڑا مہانا تعامن بند کیتا ہویا سی وہ تعامن بھی جاری فرما دیتا اللہ نے سچ کیا صحابے کنوں کیا جاندہ ہے سمینا و اتانا
صحابہ او سن جڑے ویلے اللہ دی گل آ جاندی یا اللہ دے مصطفیٰ پیغمبر دی گل آ جاندی ہر کم اندر دیر کریا کردے سن اللہ تے اللہ دے نبی دی گل منن اندر دیر سانو مولوی سنا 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 اوتھے کھڑے ہاں سی سودی کاروبار حالے تک نہیں چھڑیا ساڑھے تو سگریٹ نہیں ختم ہو سکتی تے اسی کہنے ہیں جی اسی بس کیا تو انہوں گل کریے سی نمازی نہیں بن سکے اوتھے کھڑے ہاں چسکے لین لئی بس عادت بنی ہوئی ہے بھئی چلو سن لئیے کچھ خاص لوگ ہوندے نے اللہ دی جنہ تے رحمت ہوندی ہے انہاں در تبدیلی ضرور آندی ہے انقلاب بھی ضرور آندہ ہے لیکن اکثر و بیشتر ہے پروگرام ہو رہا ہوئے ادھر سجے کھبے انہوں نے صرف ملاقات ہی مقصد بنایا ہوندہ ہے دین سن دیاں جمعہ دا خطبہ سن دیاں علماء دے بیانات سن دیاں زندگی گزر گئی اسی تہجد دے عادی نہیں بن سکے اسی اشراق پڑھن دے عادی نہیں بن سکے حال تک سانو توحید سمجھ نہیں آئی توحید دیاں قسمہ دا سانو نہیں پتا پیغمبر دی تعریف سانو نہیں آندی پیغمبر دی پہچان دا نہیں پتا حلال نو حرام کہی جانے ہیں حرام نو حلال کہی جانے ہیں جنہ دا عدب کرنا ہے انہ دی بے عدبی کی دی جانے ہیں اسی حالے تک قرآن و حدیث نو سمجھے ہی نہیں عمل کرن تا دور دی گل ہے اسی کدی غور کر کے سمجھن علی نیت کر کے سنے ہی نہیں اللہ فرماندہ ہے توڑے واسطے صحابہ دا کردار نمونہ توڑے واسطے صحابہ دا انداز نمونہ توڑے واسطے صحابہ دی زندگی نمونہ توڑے واسطے صحابہ دی فکر نمونہ توڑے واسطے صحابہ دا عمل نمونہ یا اللہ نمونہ کیے اللہ فرماندہ ہے ان یقولو سمینا واتانا جدو بھی میری گل آ جاندی یا میرے پیغمبر دی گل آ جاندی ذرہ برابر بھی منن اندر دیر بولو ہون میں تو انہوں کوئی گل سنا دیا قرآن دی حدیث دی بھی نبی صلی اللہ علیہ وسلم انج فرما رہے ہیں تُسی کی کہو گے چلو ویکھیں گے نالے غور کریں گے نالے مشورہ کریں گے مولی صاحب ہونے ہونے تو نہیں منی جاندی نا صحابی کنوں کیا جاندہ ہے جڑے ویلے اللہ دی گل آ جائے تے جڑے ویلے پیغمبر دی گل آ جائے فوراً عمل کریا کر دے سن صدیق دی گل سی اگلی گل سنیا جائے انشاءاللہ میں 11 بجے تک گفتگو کرنی ہے تُسی بھی تسلیے چربو تے سٹیج بھی تسلیے چربے توجہ میرے بل رہ ذرا حضرت سیدنا عمر سید البخاری حضرت سیدنا عمر رضی اللہ عنہ ممبر تے کھڑے ہوئے نے تے خطبہ ارشاد فرما رہے نے مجمع دے وچوں ایک بندہ کھڑا ہو جاندہ ہے حضرت عمر دی حکومت تے بے جا تنقید شروع کر دیندہ ہے عمر توڑی حکومت ہیں مرید کے والے ہو جتے حضرت عمر اعتراضات محفوظ نہیں اتھے اسی مولوی کیڑے کھیت دے مالیاں حضرت عمر دی حکومت اعتراض ہو رہے ہیں حضرت عمر دا غصہ ود گیا حضرت عمر دا چہرہ رتا لال تے سرخ ہو گیا حضرت حر بن قیس کہندے نے میں جدو امیر المومنین دا چہرہ دیکھے میں نو پتہ چل گیا ہے کہ حضرت عمر انہوں کوڑے نہ مارن حضرت عمر انہوں سزا نہ دین ادھر ویکھیا جے میں بھول گیا کہ میں سمجھ گیا کہ حضرت عمر انہوں کوڑے نہ مارن پھر کی ہویا ادھر ویکھیا جے حضرت عمر کھڑے ہوئے نے خیزو خزب اندر حضرت عمر خزب اندر کھاون اندر کھڑے ہوئے نے غصے اندر کھڑے ہوئے نے حضرت حر کہنے نے میں اٹھیا تے حضرت عمر دے قریب ہویا تے میں زبان نال پڑھے آئے قرآن دی آیت دی تلاوت کرن لگ گیا اچھا حر کیڑی تلاوت کی تھی حضرت حر کہنے نے میں پڑھن لگ گیا خذ العفو وامر بالعرف خذ العفو وامر بالعرف خذ العفو وامر بالعرف وآرز عن الجاہلین حضرت حر کہندے نے جیڑے ویلے آیت
آیت کریمہ دی تلاوت میں ختم کی تھی حضرت عمر دے چہرے ول ویکھیا انج لگ رہا سی لگ رہا سی جویں حضرت عمر نے غصہ کیتا ہی نہ ہوئے غصہ ختم ہو گیا آیت کریمہ آن دے بعد غصہ ٹھنڈا ہو گیا حضرات صحابہ کون سن جڑے ویلے اللہ دی گل آ جاندی اللہ دے رسول دی گل آ جاندی فوراً عمل کریا کردے سن تیسری گل سنیا جے اللہ نے قرآن کریم اندر فرمایا اے میرے پیغمبر بیبیاں نو کہہ دیو پردہ کریا کرن یا ایوہ النبی قل ازواجکا و بناتکا و نساء المؤمنین یدنین علیہن من جلابیبہن اے پردہ دا کہہ دیو صحابہ نے جڑے ویلے انصار عورتاں نو گل دسی انہوں نے کپڑے دے ٹکڑے لبے اور کپڑے دیاں چادراں کٹھیاں کیتیاں کپڑے دے ٹکڑے کٹھے کیتے دے چادراں بنان لگ گئے ساری رات دنیا ستی ہوئی ہے انصار صحابیات چادراں بنا رہی ہیں قرآن دی آیت آ گئی اللہ دا فرمان جو آ گیا صبح دا ٹائم ہویا فوراً انہوں نے اپنی چادراں اوڑیاں آیت کریمہ تے عمل کی انج نے کیا ٹکڑے تے ہیں نہیں انج نے کیا چادر تے نہیں ہے انج نے کیا کپڑا تے نہیں ہے جدوں اللہ دے قرآن دی آیت آ گئی امام کائنات دا فیصلہ آ گیا ساری رات چادراں بنا دیاں رہیاں صبح سویرے نماز جڑے ویلے جماعت نال پڑھن گئیاں تے با پردہ ہو کے جا رہیاں سن این یقولو سمعنا و اطعنا صحابہ انہوں کیا جاندا ہے صحابی انہوں کیا جاندا ہے جڑے ویلے اللہ دے قرآن دی گلاں دی یا پیغمبر دے فرمان دی گلاں دی فوراً عمل کر دے فوراً بولو یار بولو اچھا کہہ دے ہو فوراً آقا دے صحابہ سارے آقا دے صحابہ چارے آقا دے صحابہ سارے یار ویکھ لیں آقا دے صحابہ سارے یار ویکھ لیں چوانال کر کے پیار ویکھ لیں ہون تے جاگ پو آقا دے صحابہ سارے آقا دے صحابہ سارے یار ویکھ لیں آقا دے صحابہ سارے یار ویکھ لیں چوانال کر کے پیار ویکھ لیں رتبے نرالے ہیں مدنی دے یاران دے رتبے نرالے ہیں مدنی دے یاران دے ہن سچے موتی نالے پھل گلزاراں دے ہن سچے موتی نالے پھل گلزاراں دے رتبے نرالے ہیں مدنی دے یاراں دے رتبے نرالے ہیں مدنی دے یاراں دے ہن سچے موتی نالے پھل گلزاراں دے ہر ایک موتی رنگدار ویکھ لے ہر ایک موتی رنگدار ویکھ لے چوانال کر کے پیار ویکھ لے کہہ دیو اللہ اکبر نبی تے صدیق دا پیار پہ گیا نبی تے صدیق دا پیار پہ گیا ساریاں وچوں نمبر صدیق لے گیا ساریاں وچوں نمبر صدیق لے گیا نبوت دا چایا جس بھار ویکھ لے نبوت دا چایا جس بھار ویکھ لے چوانال
کر کے پیار ویکھ لے آقا دے صحابہ سارے آقا دے صحابہ سارے یار ویکھ لے آقا دے صحابہ سارے یار ویکھ لے چوانال کر کے پیار ویکھ لے دساں کیا شان تینوں دساں کیا شان تینوں سخی عثمان دی پڑھ 26 پارا سورہ فتح قرآن دی پڑھ 26 پارا سورہ فتح قرآن دی جے موزینوں نہ آوے اعتبار ویکھ لے جے موزینوں نہ آوے اعتبار ویکھ لے جوانال کر کے پیار ویکھ لے آقا دے صحابہ سارے آقا دے صحابہ سارے یار ویکھ لے آقا دے صحابہ چارے یار ویکھ لے جوانال کر کے پیار ویکھ لے نبی جنوں منگیا سونے رب گھلیا نبی جنوں منگیا سونے رب گھلیا آ گیا او جڑا دین دے سنگ آ کے رلیا آ گیا او جڑا دین دے سنگ آ کے رلیا شان والا عمر جرار ویکھ لے شان والا عمر جرار ویکھ لے جوانال کر کے پیار ویکھ لے علی دی بہادری نو جان دا جہان علی دی بہادری نو جان دا جہان علی رب دا شیر تے آقا دا غلام علی رب دا شیر تے آقا دا غلام توڑی جس خیبر دی دیوار ویکھ لے توڑی جس خیبر دی دیوار ویکھ لے جوانال کر کے پیار ویکھ لے جڑے ویلے اللہ دی گل آ جاندی اللہ دے پیغمبر دی گل آ جاندی فوراً عمل کریا کر دے سن حضرت انس فرماندے نے حال شراب حرام نہیں ہوئی سی ساڑھے گھر میرے گھر صحابہ بیٹھے ہوئے سن اسی شراب بنا دے رہے شراب نال گھڑے تے مٹکے بھر کے بیٹھے ہوئے سن نالے شراب پی رہے سن اچانک آواز آئی ساڑھے کنا اندر آواز کون دے رہا سی میں باہر گیا ویکھیا گلی اندر حضرت بلال اعلان کر رہے سن یا ایوہ الناس حرم الخمر اے لوگو اللہ نے شراب حرام کر دیتی ہے میں نبی دا قاصد بن کے آیا حضرت انس کہنے میں گھر آیا دوستان نے میرے تو پوچھیا انس کیڑی شہد اعلان ہو رہا سی میں عرض کی تھی شراب حرام ہو گئی ہے اے نبی دے یار کون سن انج نہیں کیا جڑی محنت کر کے شراب بنائی ہوئی ہے اے تا پی لویے ایندہ نہیں بناوانگے نہیں چلو اے مکا لئیے اے تاساں ختم کر لئیے بعد اندر نہیں بناوانگے ادھروں فرمان آیا ادھروں جڑے ویلے حضرت بلال دا اعلان آیا جڑے ویلے اللہ دے قرآن دے گل آئی جڑے ویلے پیغمبر دے فرمان دے گل آئی صحابہ کرام نے شراب مٹکے توڑنے شروع کر دیتے شراب بہا چھڑی اپنی شہادت علی انگلی اپنے منہ اندر داخل کر رہے ہیں جیڑی شراب اپنے میدر تک پہنچائی ہوئی ہے انہوں کہے کر کے الٹی کر کے باہر کر رہے ہیں این یقولو سمینا و اتانا صحابی انہوں کہنے نے جڑا اللہ دی گل بھی منے تے اللہ دے رسول دی گل بولو تسی منو گے کی خیال ہے تحویل قبلہ تبدیل قبلہ دا حکم ربانی آیا صحابی مسجد نبوی اچھ نماز پڑھ کے نبی کریم دی اقتداء اچھ چلا گیا تے جنہوں مسجد قبلہ تین کیا جاندہ ہے اتھے لوگ نماز پڑھ رہے سن انہیں نماز پڑھ دی جاتے کہہ دیتا او میں تا نبی پاک نو ویکھ کے آیا انہیں قبلہ بیت اللہ بنا لیا جے انہوں نے جو پڑھی سی اتھے ہی نماز چہرہ موڑ لیا این یقولو سمینا بولو این یقولو سمینا
وَأَتَانَا جدوں بھی گل آندی اللہ دی یا اللہ دے پیغمبر دی فوراً منیا کردے سن۔ اس طرح دے ڈھیر سارے دلائل نے جڑے صحابہ کرام دی عظمت دے حوالے نال میں تواڈے سامنے پیش کر سکنا، لیکن مختصر جیاں میسج یہی ہے کہ مسلمان وہ ہوندا ہے، مومن وہ ہوندا ہے جڑا اللہ دی گل مننے، اللہ دے رسول دی گل مننے۔ صحابہ دا ایمان، صحابہ دا کردار، صحابہ دی زندگی ساڈے واسطے نمونہ ہے۔ وہ نمازی سن پکے، سانو بھی نمازی ہونا چاہیے۔ وہ حلال خور سن، سانو حرام تو بچنا چاہیے۔ وہ ماں باپ دے با ادب سن، سانو بھی بے ادبی تو بچ کے با ادب بننا چاہیے۔ انہاں دا اخلاق اعلیٰ سی، سانو بھی بد اخلاقی ختم کرنی چاہیے۔ انہاں اندر حسد نہیں سی، غیبت نہیں سی، چغلی نہیں سی، الزام لانا نہیں سی، بہتان بازی نہیں سی، سانو بھی نہ بیماریاں تو بچنا چاہیے۔ وہ چہرہ ہے اپنے چہرے تو نبی دی سنت نہیں کٹان دے سن، سانو بھی نہیں کٹانی چاہیے۔ وہ کسی نو تکلیف نہیں دین دے سن، سانو بھی نہیں دینی چاہیے۔ وہ پیغمبر دے طریقیاں تے عمل کر دے سن، سانو بھی پیغمبر دی اتباع کرنی چاہیے۔ صحابی کنو کہندے نے جس تے جہنم حرام ہوئے، صحابی کنو کہندے نے جس تے جنت واجب ہوئے، صحابی کنو کہندے نے جس تے اللہ دنیا اندر راضی ہو جائے، صحابی کنو کہندے نے جس نو اللہ دنیا اندر معاف کر دے، صحابی کنو کہندے نے جس تے دل دی صفائی اللہ آپ کرے، صحابی کنو کہندے نے جس نو ایمان دی ڈگری اللہ آپ عطا کرے، صحابی کنو کہندے نے جنوں اللہ اعزاز عطا کرے، صحابی کنو کہندے نے جڑا اللہ دی گل مننے، اللہ دے رسول دی گل مننے۔ اگر ساڈے اندر یہ عادت آ گئی اللہ دی گل منن والی، اللہ دے پیغمبر دی گل منن والی، اللہ سانو بھی عزت عطا کرے گا۔ سنیا سنایا اللہ قبول فرمائے۔ میں مشکور ہاں بھائی محمد ندیم اللہ صاحب دا، انہاں دی مکمل ٹیم دا، اللہ انہاں نو جزائے خیر دے۔ جو تشریف لے کے آئے ہو اللہ سب دے نیک ارادے پورے فرمائے۔ وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین۔ ماشاءاللہ بہت ہی عالمانہ فاضلانہ خطاب فرما رہے سن فاضل نوجوان مقرر ذی شان وکیل صحابہ حضرت مولانا قاری یاسین